نحمدہ و نصلی علی رسولہ الکریم اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم. بس ٹھیک ہے استاد، بہت شکریہ. ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیم. سامعین محترم، مولوی کوئی تقریر کرے یا نہ کرے، تسی جلسہ کرواؤ یا نہ کرواؤ، کوئی سنن واسطے آئے یا نہ آئے، نبی علیہ السلام دے بعد نبی کوئی نہیں ہونا. خدا دی قسم یار دی لائٹ نہ بال مولانا، کوئی نبی علیہ السلام دی ذات تو بعد نہیں ہونا. جیڑا کرے گا نا دعویٰ اور جیڑا آئے گا، رب دی قسم جہان وچ بھی لتر کھائے گا تے معاشر دے میدان وچ بھی لتر کھائے گا. لوگاں سمجھے ہے کہ نبوت جیڑی ہے نا یہ کوئی عام ڈگری ہے، جیڑا مرضی لے لوے. اے عام عہدہ ہے، جیڑا مرضی لے لوے. اے عام منصب ہے، جیڑا مرضی ہے منصب لے لوے. نہ تے پتر چیئرمینی ہے، نہ اے نمبرداری ہے، نہ ایم پی اے دی سیٹ ہے، نہ ایم این اے دی سیٹ ہے، نہ اے صدارت ہے، نہ وزارت ہے، نہ اے کوئی نظامت ہے. اے ایویں گل لوکاں نے مشہور کر لی ہے فلاں نبی بن گیا، یا بن بھی جاندے نے رات نو ستے ہوندے نے چول جے بن کے، سویرے اٹھ کے تے کہندے نے اسی نبی ہیں. تو یہو جہاں بندیاں نو نہ مار مار کے لتر انہاں دے کناں چوں توں کڈ دینا چاہیے. یہو جہاں بندیاں دی ماں دی 37-38 انہاں نو حیا ہونا چاہیے. وہ کسی نے صحیح کہا ہے کہ جیڑا یہ کہندا نا جیڑا ختم نبوت دا دامن چھڈدا ہے پھر نہ آکھیا جے کہ بوٹا گالاں کڈدا ہے. بات ہے تھوڑی جی وال کٹا دیو، تھوڑی جی کٹ. بات ہے خدا دی قسم ختم نبوت دی چوکی داری کر لو، ختم نبوت دی چوکھٹ دی چوکی داری کر لو. اور میں تو انہوں 11 چک والیو یہ بات دسنا چاہنا ہوا، میرے مصطفیٰ علیہ السلام دیاں کیا باتاں، کیا عظمتاں. بسم اللہ الرحمن الرحیم. اقتربت الساعۃ وانشق القمر. رب کائنات نے فرمایا لوگوں مصطفیٰ علیہ السلام دے آ جان دے بعد قیامت آئے گی، نبی کوئی نہیں آ سکدا. ہن قیامت آئے گی، کوئی نبی نہیں آنا. میں رب کہہ رہا، میں خالق کہہ رہا، میں مالک کہہ رہا، میں احد کہہ رہا، میں سمد کہہ رہا، میں ساری کائنات دا رب اعلان فرما رہا. نبی میں بھیجنا ہوندا، نبوت میں عطا کرنی ہوندی ہے. جدوں میں رب ہو کے بات نہیں صحیح، جدوں یا نعت پڑھ رہے سی نا، نعت او آواز صحیح سی. میں مصطفیٰ علیہ السلام نو بھیجن والا، میں نبوت عطا کرن والا. صداقت دینا تے میں دینا وا، شرافت عطا کرنا تے میں کرنا وا، جرت دینا تے میں دینا وا، غیرت عطا کرنا تے میں عطا کرنا وا. فرمایا میں رب ہو کے اعلان کر رہا کہ میں مصطفیٰ دے بعد کوئی نبی کلانا نہیں، کسے نے دنیا تے نبی بن کے آنا نہیں، میں رب نے کسے نو نبی بنانا نہیں. سبحان اللہ. مصطفیٰ علیہ السلام دی ذات پاک نو اللہ کریم نے اتنیاں جھلتاں عطا فرمائیاں. میرے دوستو حسن پاک پیغمبر علیہ السلام تے ختم انصاف نبی علیہ السلام تے خط زیادہ نہ پتر کول، نہ تھوڑی ہوئے آواز نہ بہت ہی درمیانی. انصاف پاک پیغمبر علیہ السلام دی ذات تے ختم وفا نبی علیہ السلام دی ذات تے ختم شرم و حیا
نبی علیہ السلام دی ذات تے ختم ہے میرے دوستو ایمان پاک پیغمبر علیہ السلام دی ذات تے ختم ہے سچائی میرے مصطفیٰ علیہ السلام تے ختم ہے صفائی میرے مصطفیٰ علیہ السلام تے ختم ہے اس تو اگلی گل سن لو دنائی میرے مصطفیٰ علیہ السلام دی ذات تے ختم ہے اور سخاوت میرے مصطفیٰ علیہ السلام دی ذات پاک تے ختم ہے حسن و جمال آمنہ دلال تے ختم ہے صدقے جاواں کمال ہی کمال مصطفیٰ علیہ السلام دی ذات تے ختم ہے اللہ نے سونے نو بڑیاں شانہ عطا فرمائیاں نے ختم نبوت دیواری آئی تو سننا بسم اللہ الرحمن الرحیم هو الذی ارسل رسولہ بالہدى هو الذی ارسل رسولہ بالہدى ودین الحق لیظہرہ علی الدین کلہ وکفا باللہ شہیدہ میں اپنے مصطفیٰ علیہ السلام نو حق دے کے کلیا سچ دے کے کلیا بڑی جرت دے نال بڑے وقار دے نال بڑی محبت دے نال بڑے پیار دے نال بڑیاں شاناں دے نال بڑیاں شوقتاں دے نال بڑے شوق دے نال بڑی شرافت دے نال بڑی صداقت دے نال بھیجیا ہے تے نال ہی اللہ کریم فرماندے نے سونے دی ختم نبوت میں کلا ہی گواہ کافیاں جویں سونے دا کلا الہ کافیاں ایویں ختم نبوت گواہ کافیاں پھر آکھو سبحان اللہ میں اپنے مصطفیٰ علیہ السلام دا الہ ہونے واسطے کلا کافیاں میں سونے دا الہ ہاں میں سونے دا حاجت روا ہاں میں سونے دا مشکل کشا ہاں میں آہد ہاں میں سمد ہاں میں سونے دا رب ہاں میں شہنشاہ ہاں میں بادشاہ ہاں میں ساری دنیا دا الہ ہاں میں سونے دا کلا ہی حاجت روا ہاں در غیران دے تو نہ جایا کر یہ راکھو اجے ٹائم بھی اینا کو نہیں ہویا ساڑھے بزرگ ساڑھے محترم المقام واجب العزت واجب الاحترام چودھری فلک شیر صاحب حفظہ اللہ تعالی اللہ صحت کاملہ عاجلہ عطا فرمائے اللہ ساڑھے بزرگان ساڑھے سراتے دیر تک سلامت رکھے گل سن والی جے در غیران دے تو نہ جایا کر ایک باری پھر آکھو در غیران دے تو نہ جایا کر ایک رب دا ورد پکایا کر ایک رب دا ورد پکایا کر ایک رب دا ورد پکایا کر جدا رزق روزانہ کھانا ہے جدا رزق انسانہ کھانا ہے سر اس دے کے چکایا کر در غیران دے تو نہ جایا کر فرمایا میں اپنے مصطفیٰ علیہ السلام نو عزت عطا فرمائی جرت عطا فرمائی غیرت عطا فرمائی شان عطا فرمایا وقار عطا فرمایا محبت عطا فرمائی پیار عطا فرمایا میں ساری دنیا دا سونے نو نواب بنایا میں سونے دے سر مبارک تے ختم نبوت دا تاج پہنایا سارے آپ کو مل کے صلی اللہ علیہ وآلہ وسلم اساں تے بھائی گل سیدھی جائیے اپنے پاک پیغمبر علیہ السلام دے پیچھے چلنا ہے نبی علیہ السلام دی بات مننی ہے کوئی سانو کہندا ہے میرے پیچھے چلو میرے پیچھے چلو اسی کوئی لے لے کہ تواڈے مگر چلی یا دمبے ہاں سانو بکرے سمجھ دیو کہ تواڈے مگر چلی اپنی بوتھیاں بند کرو وگرنہ تو کٹ دیاں گے ہو جی گل کی تھی کہ ہم کسی کے پیچھے نہیں چلیں گے ہم اپنی ذات کو بھی اور ساری کائنات کو بھی نبی پاک علیہ السلام کے پیچھے چلائیں گے اپنے پیر و مرشد کے پیچھے چلتے چلتے عرش والے کی جنت میں جائیں گے انشاءاللہ
اسا مصطفیٰ دے مگر چلنا ہے، کہو انشاءاللہ، پھر آکھو اتھے کوئی سانو کسے پاسے کوئی کسے پاسے دعوت دے رہے، اسی پاک پیغمبر علیہ السلام دے آنکھیں لگاں گے، قُلْ إِن كُنتُمْ تُحِبُّونَ اللَّهَ فَاتَّبِعُونِي يُحْبِبْكُمُ اللَّهُ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ۔ میرے پاک پیغمبر علیہ السلام دیا عظمتاں، سونے دی ذات بھی آخری ہے، بات بھی آخری ہے۔ دوستو سنیا جے میرے پاک پیغمبر علیہ السلام دا شان رب نے کتنا بیان فرمایا ہے۔ الیوم اکملت، دین بھی آخری، شریعت بھی آخری۔ الیوم اکملت لکم دینکم واکممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ پاک پیغمبر علیہ السلام آخری دین لے کے آئے، نبی علیہ السلام دی شریعت آخری ہے، نبی علیہ السلام دی نبوت آخری ہے، پاک پیغمبر علیہ السلام دی ذات آخری ہے، نبی علیہ السلام دی کائنات تے بات آخری ہے۔ دھیان نال سن لو، ایویں کوئی چودر نہ بخائے، ایویں کوئی عمارت نہ جگائے، ایویں کوئی صدارت نہ جگائے، ایویں کوئی جناب اپنی چیئرمینی تے نمبرداری نہ پیا بخائے، ایویں کوئی چودرہ تے چودراہٹا نہ تذکرہ نہ پیا کرے۔ سنو، ہم بدر منیر علیہ السلام کے پیچھے چلیں گے، ان کی امامت، ان کی خطابت، ان کی شریعت، ان کا دین، ان کی تعلیم، ان کا اسلام، ان کا لایا ہوا نظام اپنے سینے سے لگائیں گے۔ اور سنو 11 چک کے لوگوں، یہ وہ بندہ بات کر رہا ہے گناہگار عاجز انکسار منظور، وہ بندہ بات کر رہا ہے جو دنیا میں کسی کی طبیعت کو نہیں دیکھتا، مدینے والے کی شریعت کو دیکھتا ہے۔ پسروری صاحب نے نعرہ مار کے جگا دیتا، پسروری اللہ دی زندگی دراز کرے۔ پسروری دے واسطے دعا کرنی بہت ضروری۔ ختم نبوت دا سالار آیا، ذرا مل کے بولے، ذرا ذوق سے بولے، ذرا شوق سے بولے۔ پہلے مولویوں کی باری تھی جب آپ بولتے رہے، جب ہماری باری آئی ہے تو آپ مر گئے ہیں، بولے ذرا زور سے بولے۔ چھوٹیاں مشینہ بول دیا نے، بڑے ٹینک بولو۔ ختم نبوت دا سالار آیا۔ میری پتری یاسین صاحب میرے والویہ ذرا، اللہ تیریاں محبتاں تیرا پیار قبول فرمائے، کیسیاں رونقاں لگیاں نے، دھیان کرے آجے۔ ختم نبوت دا سالار آیا، نبوت دے بوئے نو ہے مار آیا۔ ہن بعد وچ نبی جگ تے آ کوئی نہیں سکدا، جہانا دی رحمت کہا کوئی نہیں سکدا، نبی جی دے رتبے نو پا کوئی نہیں سکدا۔ کوئی ادھر اٹھ پیندا ہے، کوئی ادھر اٹھ پیندا ہے، کوئی قرآن پاک دا ترجمہ غلط کرن لگ پیندا ہے، کوئی آیتاں بدلنیاں شروع کر دیندا ہے۔ اپنے طریقے چھڑ دیو، اس بغیرتی تو بعد آ جاؤ، اس بے حیائی تو بعد آ جاؤ۔ لومبڑو، گدڑو، بزدلو، قرآن پاک دا ترجمہ ایتاں نو بدلنا اے چھوڑ دیو، وگرنہ منظور نو اجے رب نے زندہ رکھے ہے۔ میں چھوڑے لا دیاں گا، موچھے پا دیاں گا، نانی یاد کرا دیاں گا، میں چٹے دن تارے بہا دیاں گا، رب دا قرآن چمکدا رہے گا، محمد دا نام دمکدا رہے گا۔ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ نے آخری نبی بنایا، آخری نبی بن کے آئے پاک پیغمبر علیہ السلام، سید الانبیاء علیہ السلام آخری نبی بن کے آئے۔ یا ایوہ النبی انا
ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا۔ میرے مصطفیٰ نو رب نے شاہد بنایا، مبشر بنایا، نذیر بنایا، داعی اللہ بنایا، سراج منیر بنایا۔ اور ایک ہے سنو تو ایمان مزید تازہ ہو جائے۔ انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا لتؤمنوا باللہ ورسولہ وتعزروہ وتوقروہ وتسبحوہ بکرۃ واسیلا۔ فرمایا میرے مصطفیٰ دی عزت کرے آجے، میرے پاک پیغمبر علیہ السلام دا احترام کرے آجے، میرے پاک پیغمبر دی توقیر کرے آجے۔ آپ دی توقیر اے ہے سونے نے جو فرمایا سچ فرمایا ہے، جو پہنچایا سچ پہنچایا ہے، جو کر کے وخایا حق وخایا۔ میں صدقے جاواں آپ نے فرمایا علیکم بالصدق، سچی بات کریا کرو، جیڑا سچ ہے اے فرمایا اے جیڑا سچ ہے اے نیکی ول لے جاندا ہے، تے جیڑی نیکی ہے رب دی جنت ول لے جاندی ہے۔ کہ نبی علیہ السلام نے فرمایا اپنے آپ نو جھوٹ تو بچایا کرو، جڑا جھوٹ ہے ایک گمراہی ول لے جاندا ہے اور گمراہی جہنم ول لے جاندی ہے۔ میں صدقے جاواں میرے پاک پیغمبر علیہ السلام کافراں نال لڑن واسطے جا رہے نے۔ یا ایھا النبی جاہد الکفار والمنافقین واغلظ علیہم، کافراں دا مقابلہ کرنے واسطے جا رہے نے نبی علیہ السلام، اگے اگے پاک پیغمبر علیہ السلام، پیچھے پیچھے صحابہ کرام۔ نبی علیہ السلام کافراں وال بڑھتے جا رہے نے، کافراں دی طرف چڑھتے بڑھتے جا رہے نے، زبان وچوں پڑھتے جا رہے نے انا النبی لا کذب، میں سچا نبی ہاں، میں اللہ دا سچا نبی ہاں۔ سبحان انا النبی لا کذب انا ابن عبد المطلب، میں بہادراں دے خاندان وچوں ہاں، میں بزدلاں دے خاندان وچوں نہیں۔ میں صدقے جاواں صابر نبی پاک پیغمبر علیہ السلام، بہادر نبی نبی علیہ السلام، بڑی محبت والے، بڑے پیار والے، سونی دستار والے، سونے کردار والے، سونی گفتار والے، سونے نام والے، سچی زبان والے، اچھے خاندان والے۔ ذرا پھیرا کو ہے صلی اللہ آواز نہیں آئی صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میں پھر تانوں قرآن پاک دی ایک آیت اور سناواں تے نال ترجمہ سناواں۔ سنو قرآن پاک کتے رب نے سونے دے بارے فرمایا بسم اللہ الرحمن الرحیم یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم تنزیل العزیز الرحیم لتنذر قوما ما انذر آباؤہم فہم غافلون۔ اور میرے مصطفیٰ علیہ السلام دے بارے رب ذوالجلال نے فرمایا بسم اللہ الرحمن الرحیم طٰہٰ ما انزلنا علیک القرآن لتشقى الا تذکرۃ لمن یخشی تنزیلا ممن خلق الارض والسماوات العلی الرحمن علی العرش استوى له ما في السماوات وما في الارض وما بينهما وما تحت الثرى۔ ترجمہ کرنا، ترجمہ سن لو۔ تڑپ جاؤ یاراں والے ہو، اردا گرتوں آن والے ہو، سنو ذرا۔ طٰہٰ دی شان والیا
فلکاں تے جان والیا کجا لنترانی کجا شان اسرا کجا دست ایمن کجا نور ادنا کجا طور سینہ کجا فلک اعلیٰ کجا سیر احمد کجا سیر موسیٰ یہاں چرخ نیلی ہے دریا نہیں ہے عطا میں سخا میں نعم میں کرم میں گلستہ میں صحرا میں جنت میں یم میں کلیسا میں آتش کدہ میں حرم میں زمین پہ فلک پہ عرب میں عجم میں کہاں آپ کا بول بالا نہیں ہے طٰہٰ دی شان والیا فلکاں تے جان والیا شان تیری بلے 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 تو پتہ نا قاری محمد یاسین بلوئی صاحب جو کہتا بلے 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 کیا بات ہے بلوئی صاحب دی توجہ فرمانا دا شان تیری بلے بلے پتر تھوڑی جی ایکو کٹا دے معمولی جی جنہی کو زرداری چ عقل ہے تھوڑی جی توجہ فرمانا ذرا شان بس شان تیری بلے بلے رب بھی سلام بہت ہی کٹا چھڑیا بہت ہی کٹا تھوڑی جی کھول دے تھوڑی شان تیری بس شان تیری بلے بلے سبحان پھر آکھو شان تیری بلے بلے رب بھی سلام کلے رب بھی سلام کلے سبحان اللہ رب بھی سلام کلے دشمنا دے پیرا تھلے دشمنا دے پیرا تھلے چادراں وچھان والیا فلکاں تے جان والیا بڑا سونا نام تیرا آواز سیٹ نہیں پی ہوندی پتری بہترین آواز کر بڑی ودیا توجہ فرمانا دا پاک پیغمبر علیہ السلام شان بڑا اچا نام تیرا اچا خاندان تیرا اچا خاندان یا پارا کل جائے ننداس اچا خاندان تیرا بڑا سونا تیرا بہ جا ٹھیک ہو گئے بس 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 بڑا سونا نام تیرا اچا خاندان تیرا داتا رحمان تیرا داتا رحمان تیرا ایتا سنان والیا فلکاں تے جان والیا ٹھیک گل سنے آئے ذرا میرے دوستو دھیان کرے آئے تذکرے نعام تیرے تذکرے نعام تیرے ہندے صبح و شام تیرے تذکرے نعام تیرے ہندے صبح کٹھن جی ہو گئی آواز کٹھن ہے جیڑی ہے کٹھن جی آ گئی ہے آواز کٹھن ختم کر تذکرے نعام تیرے شکریہ تذکرے نعام تیرے ہندے صبح و شام تیرے بادشاہ غلام تیرے بادشاہ غلام تیرے بادشاہ غلام تیرے بکریاں چران والیا فلکاں تے جان والیا میرے مصطفیٰ علیہ اترواز تھوڑی جی بریک کر میرے پاک پیغمبر علیہ السلام دا رب نے کنا شان بنایا شکریہ دھیان کرنا ذرا سونے دی گل آئی تے سنو ذرا انا آتینا کل کوثر میں زیادہ امت عطا فرما دیاں گا مشرق مغرب شمال و جنوب میرے دوستو لیندہ چڑھدا رب نے فرمایا دکھن پربت امت دے نال پر دیاں گا پنڈا دے پنڈ شہران دے شہر خانداناں دے خاندان محلیاں دے محلے برادریاں دیاں برادریاں علاقیاں دے علاقے سارا سنسار تھانا احمدیار ساری دنیا نو بنا دیاں گا سونیا تیرا حقدار سارے جگ نو بنا دیاں گا تیرا وفادار سونیو سارے جہان نو بنا دیاں گا تابعدار سارے مومناں نو بنا دیاں گا ختم نبوت دی چوکھٹ دا چوکیدار
اتنے پیارے مصطفیٰ، اتنے پیارے مصطفیٰ علیہ السلام. تو میرے دوستو غور کرنا ذرا، رب دا فیصلہ، رب ابو تر ادھر دیکھو، رب دا فیصلہ فرمایا. لوگوں سن لو، آخری دین میرے مصطفیٰ علیہ السلام دا، آخری نبی نے میرے مصطفیٰ علیہ السلام. وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ. کدھر رب ذوالجلال اس طرح اعلان فرما رہے ہیں، لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَءُوفٌ رَحِيمٌ. کوئی پیر ایسے نے جنہوں نے 10 بندے جان دے، کئی 20 بندے جان دے، کئی 100 بندہ جان دے، کئی 500 بندہ جان دے، کئی 1000 بندہ جان دے. پر میں صدقے جاواں، نبیاں دے سردار دی گل سناواں، اپنے پیر دی گل سناواں. ساڈا نبی سانو جان نالوں پیارا تے جنوں سارا جگ جاندا. 4 بندے نہ 5 بندے نہ 7 بندے، سارا جہان جاندا ہے، سونا رحمان جاندا ہے، سارا جگ جاندا ہے، سب تو ود میرا رب جاندا ہے. سنو ذرا، ساڈا نبی سانو جان نالوں پیارا تے جنوں سارا جگ جاندا. ساڈا سونے بینا پل نہیں گزارا تے سونا ساڈا رب جاندا. اور یاراں والےو میرے بزرگو، چودھری فلک شیر صاحب ساڈے جناب ساڈی برادری دا سیرا. گل سنو ذرا، میں جیڑی بات کرنا چاہنا ہوں بڑی پیار تے محبت دی گل ہے، ذرا دھیان نال سنیا جے. سونے دیاں صفتاں میں رج رج کرانگا، رج رج کرانگا، رجدا نہیں. یہ گل یاد رکھے جی بھئی رج گیا نہیں. میرے دوستو سنو، سونے دی تعریف کردہ بندہ رہیدا نہیں، اللہ دی حمد کردہ بندہ رہیدا نہیں، ماپیاں دی خدمت کردہ بندہ رہیدا نہیں، سونے تے درود پاک پڑھدا بندہ رجدا نہیں، اللہ دے دین دی تبلیغ کردہ بندہ رجدا نہیں، اعتکاف بیندا بندہ رجدا نہیں، سچی گل کہندا بندہ رجدا نہیں. میں صدقے جاواں، مدینے والے دی غلامی کردہ بندہ رجدا نہیں. آقا صلی اللہ علیہ وآلہ وسلم. سونے دیاں صفتاں میں رج رج کرانگا، نالے سونے نبی تے درود پاک پڑھانگا. پڑھو درود گونجے یاراں چک سارا تے جنوں سارا جگ جاندا تے سونا میرا رب جاندا. سونے دیاں دھیان پھر سنیا، سونے دیاں صفتاں میں رج رج کرانگا، نالے سونے نبی جی تے درود پاک پڑھانگا. مارو نعرہ گونجے یاراں چک سارا تے جنوں سارا جگ جاندا تے کلا میرا رب جاندا. پھر ساڈے مصطفیٰ علیہ السلام نو رب نے پڑھایا. دیکھو نا، مالک کائنات نے پڑھایا تے نام بھی جدوں بول دے نے، دیکھو نا استاد نام بول دے نے، ادریس، رفیق، محمد الیاس، محمد اسحاق، داؤد، ابراہیم، الیاس، اسحاق، ہود، اے فلانا جناب، اے جناب فلانا، یاسین، عرفان، ادریس، اے جناب عبد الرحمن، عبداللہ، لبیک، یسر، حاضر جناب،
عبد الرحمن، عبد الستار، عبد الجبار، عبد الاحد، عبد الصمد، عبد الوہاب، منظور، نور، ظہور احمد، عبد الغفور، جناب عبد الشکور۔ گل سنیا جے استاد میں صدقے جاواں نام لے کے حاضری لاندا آواز دیندا ہے، وہ بھی سما لیاؤ ذہن دے اندر، وہ بھی سما لیاؤ ذہن دے اندر۔ یا ایھا الرسول، سونے مصطفیٰ علیہ السلام دا کس طرح ذکر کیتا؟ اللہ کریم نے میرے مصطفیٰ علیہ السلام نو کس طرح پکاریا، کس طرح بلایا۔ سنو ذرا، پاک پیغمبر علیہ السلام دی واری آئی، خالق کائنات فرما دے نے لوگوں میں اپنے سونے نو کنیاں شانہ عطا فرمائیاں۔ الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل یامرہم بالمعروف وینہاہم عن المنکر ویحل لہم الطیبات ویحرم علیہم الخبائث ویضع عنہم اسرہم والاغلال التي كانت عليهم فالذين آمنوا به وعزروه ونصروه واتبعوا النور الذي أنزل معه أولئك هم المفلحون۔ چودھری فلک شیر صاحب حافظہ اللہ تعالیٰ دے بڑے بھائی جی دا کی نام سی؟ مولانا چودھری محمد حسین صاحب بڑی محبت کرتے سن، جی میں جناب فلک شیر صاحب پیار کر دیں، وہ بڑا ہی پیار کرتے ہیں۔ اے مولوی منظور دی تقریر، اے مولوی منظور دی کیسٹ، اے مولوی منظور دی کیسٹ، میرے کو 100 تو ود کے کیسٹ منظور دی۔ میں منصور نال بڑا پیار ہے، میں منصور نال بڑا پیار کرنا تے نال ہی فرمایا کرتے سن مولوی سارے ود تو ود نے پر میرا پتر منظور ہی ہے۔ دعا کرو اللہ انہاں دی قبر روشن کر۔ مینوں مجاہد اسلام حافظ پروفیسر محمد سعید صاحب نے کھڑا کر دیتا ہے بوٹا تے قصور ضلع۔ میں آکھیا گل سنو بھائی، داتا رب غفور ساڈے مرشد سونے حضور علیہ السلام، میں کہا میں افتتاح کر رہا ہوں روٹی سستی روٹی تندور۔ میں کہا گل سنو، شہر تہاڈا ضلع قصور، تساں دین دا خیال کرنا ہے ضرور۔ ووٹاں تے کھلو گیا ایم این اے دی سیٹ تے منظور، میں کہا اگوں جو اللہ نو منظور۔ کئی مولوی بڑیاں گلاں تے کئی کوئی گل سنی دے ہوندا تو دس کی گل کی ہے؟ اس نے کہا مولوی منظور ووٹاں تے کھلو گیا، ووٹاں تے کھلو کے کی کرے گا؟ میں کہا جے تے رب مینوں اسمبلی چ لے گیا تے اس دن تو اپنی امی نوں بھی دسے گا امی واقعی صحیح کھلوتا سی۔ اس دن بیبے نو دسے گا، ابے نو دسے گا، بیوی نو دسے گا، سارے خاندان نو دسے گا اور اپنی برادری نو کہے گا واقعی رب نے صحیح کھلاریا سی۔ جدوں مینوں رب اسمبلی چ لے گیا نا، جیڑا کٹا میں کھولنا ہے نا اوتھے اسمبلی چ ساری اسمبلی کو کٹا بج نہیں سکے گا، کیونکہ آپاں اوتھے گل رحمان دی کرنی ہے، مدینے والے نبی سلطان دی کرنی۔ سارے آکھو صلی اللہ علیہ وسلم۔ اتنے قوم ساری ایڈی مطلب ایڈوانس ہو گئی ہے، وہ ایک بندے نے نا 18 لاکھ روپیہ محک ملک تے سٹ دیتا، 18 لاکھ نہ 2 لاکھ نہ 1 لاکھ نہ 50,000 نہ 35,000 نہ 20,000 جناب 18 لاکھ روپیہ محک ملک تے سٹ دیتا۔ اور ایک وچ بیٹھا سی سڑے دل والا، بھج کے جناب کٹا ویچیا، اپنا کٹا تھوڑے پیسیاں دا ویچ کے انہیں بھی لیا کے محک ملک تے جناب پیسے سٹ دیتے۔ میں کہا تو بڑی وڈی چوڑ ماری ہے، تو کٹا ہی چوک کے محک ملک تے سٹ دینا سی۔ خدا دا خوف کرو، کی تانوں ہو گیا؟ اوے آؤ رب دا دیتا ہویا مال رب دی طرف لایا کرو۔ کہ سنو پھر میں کیوں نہ کہاں، گانے سننا بھی راہوے ہویا قرآن تو دور میں آکھا تینوں تو اج توبہ
کر لے ضرور دین والے آ جا ہو جاوے تیرا دل نورو نور دین والے آ جا سن کے اذان آ جا جلدی مسیت نو من لے سجنا تو قرآن تے حدیث نو کھڑی اڈی کے مومنا وے تینو جنت دی حور دین والے آ جا میرا نا ایک یار فوت ہو گیا بشیر احمد دا نام سی ضلع فیصلہ آباد 102 چک بڈھے چک دے اندر رہندا سی میرا یار بشیر وہ میں کسے نو علماء نو ٹائم دو آنا نا 10 منٹ ویس نو دیو او یار یا کی 10 منٹ فلانے نو دیو 10 منٹ فلاں میرا یار آیا پورا پینل انہیں پتہ کی کہنا اوے اسی تینوں سنن آئے ہیں جلیل نہ کر تو کدی اونوں 10 منٹ دعاوندا کدی اونوں 10-15 منٹ دعاوندا تو کدی اونوں 20 منٹ دعاوندا اوے اسی تینوں سنن واسطے آئے ہیں کوئی سنا نہیں تے سنا نہیں تے جلیل نہ کر کیا قسم ساڈے کیا یار ساڈے میرے دوستو سنو انہاں نوں بڑی محبت ہے انہاں نوں بڑا پیار ہے بات جڑی میں تانوں سنانا چاہنا ہاں ساڈے مصطفیٰ علیہ السلام آخری نبی بن کے آئے آخری پیغمبر بن کے آئے آخری رسول بن کے آئے میرے پاک پیغمبر علیہ السلام دا دین آخری ہے وَمَن يَبْتَغِ غَيْرَ الْإِسْلَامِ دِينًا فَلَن يُقْبَلَ مِنْهُ وَهُوَ فِي الْآخِرَةِ مِنَ الْخَاسِرِينَ میرے مصطفیٰ علیہ السلام سچا دین لے کے آئے سنو قرآن پاک تھے بھی رب نے فرمایا ان الدین عند اللہ الاسلام ان الدین عند اللہ الاسلام پھر ختم نبوت دے بارے تو انہیں کہا حدیث پاک سناوا میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا انی مکتوب عند اللہ خاتم النبیین والآدم فی تینتہ میرے پاک نبی علیہ السلام دی ذات پاک نے ارشاد فرمایا مینوں اللہ پاک نے اس وقت تو خاتم النبیین لکھ چھڑیا سی آدم علیہ السلام دی اجے مٹی گوئی ہوئی سی سبحان اللہ بابا جی علی محمد سمسام رحمت اللہ علیہ نے اسے واسطے ترجمہ کیتا کاف کن دیا منزلاں قصوری صاحب غور کرے جے کاف کن دیا منزلاں پہلیاں سن تے جدو میرے محمد دی لوئی ہوئی سی رب نے لکھ دیتا ختم رسالتاں دا مٹی آدم دی اجے گوئی ہوئی سی آیا سارے جہان دا چن بن کے تے جدی وچ بائبل پیش گوئی ہوئی سی سمسام زمین نو پاگ لگ گئے جیڑی مدتاں دی اگے موئی ہوئی سی میرے پاک پیغمبر علیہ السلام دیاں گلاں سچیاں گلاں سچیاں گلاں اچیاں گلاں ایویں ساڈا توا نہ لایا یہ فلانے نوں نہیں مانتے فلاں اسی تے نصرت فتح علی خان نوں ماننے ہاں انہیں بڑی ودیا گل کیتی ہے کہندا ہے کسے بھکھے نوں رجایا ہی تے دس خاں کسے روندے نوں ہسایا ہی تے دس خاں کسے پیاسے نوں پلایا ہی تے دس خاں راہ وچوں روڑے نوں ہٹایا ہی تے دس خاں کسے زخمی دا پھٹ نہیں ہو سیتا ایویں عمر گزاری ککھ نہیں ہو کیتا اتھے عملان دے ہونے نے نبیڑے کسے نہیں تیری ذات پوچھے خدا دی قسمیں کڈی وڈی گل ہے جڑا بھی سچی بات کرے سی ماننے ہیں سچی باتوں پہ عمل کرنا یہ ہمارا کام ہے یہ نہ دیکھو کہنے والا کون ہے کیا نام ہے سچی بات کر دے وی روانگے من دے وی روانگے انشاءاللہ کہو اچھی آواز نال انشاءاللہ کہو
मेरे दोस्तों, मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम नू रब ने आखिरी नबी बनाया, आखिरी पैगंबर बनाया। सोने दी बचपन दी गल सुनावा तुहानू मौलाना याया उमैर, गल बड़ी सुनने वाली जे। बचपन पाक पैगंबर अलैहिस्सलाम दा हलीमा सादिया सलामुल्लाह अलैहा जनाबा सैयदा आमिना सलामुल्लाह अलैहा दे कोलों नबी अलैहिस्सलाम नू लैण वास्ते गईयां। तवज्जो फरमाए, ओ पुत्र हड़ो हड़ थले बैठ, तुसी की इत्थे तमाशा बना केड़ी मोटरवे ते चढ़े हो, तुहानू पता नहीं आई है मिस्टर मंजूर। तवज्जो फरमाना, जेड़ी बात करना चाहना मेरे वाल वेखो जरा, ध्यान करया जे, गौर करया जे। जिस वक्त गईयां हलीमा सादिया सलामुल्लाह अलैहा लैके आईयां सैयदा आमिना दे कोलों, आमिना दे लाल नू लैके आईयां। महल्ले विच रौनकां हो गईयां, महल्ले विच चानण हो गया, महल्ला नूरो नूर हो गया, खुशबू दे हुल्ले आउण लग पै, सारे महल्ले विच चर्चा हो गया, तज़किरा हो गया। हर पासे जनाब चमकई चमकां, सोने दे हुसन दियां दमकई दमकां। एक बीबी ना, एक बीबी दूसरियां बीबियां नू कहंदी, हाँ नहीं चलिए वेखण वास्ते हलीमा दे घर सादिया दे घर एक लाल आया बड़ा सोहना बच्चा, बेमिसाल आया, बा कमाल आया, लाजवाब आया, अपने दौर दे बच्चियां दा नवाब आया। बोलते नहीं, फिर बोलो, जोर नाल बोलो। मैं तो पहले अल्लाह की हमद के बाद सीटी नहीं बजनी चाहिए, इस तरह चीख जी बजती है, थोड़ी जी घटा। तो जो फरमाया जी गल तो सुनावा, थोड़ा ईमान ताज़ा हो जाए। हर शहर दी लोगो, शुक्रिया जी इत्थे रहंदे, हर शहर दी लोगो तस्वीर अलग, हर मेवे दी तासीर अलग, हर गुल दी यारो खुशबू जुदा, सुबहान अल्लाह। एक बारी मैं कहना, दूसरी बारी तुसा सुभान अल्लाह। ओ जो चाहे सो पैदा करे, ए साड़ी समझ तो गल परे, करिए किस तरह उसदा, किस तरह उसदा, किस तरह उसदा, किस तरह उसदा शुक्र अदा, सुभान अल्लाह सुभान अल्लाह। जिस वक्त लैके आए एक बीबी दूसरी बीबियां नू कहंदी है, आओ नहीं चलिए हलीमा सादिया दे घर लाल बड़ा सोहना आया, बेमिसाल आया, बाकमाल आया, लाजवाब आया, नहीं सारे बच्चियां दा नवाब आया। नहीं अल्लाह दी कसम वेखो ते सही, आया एक लाल सादिया दे घर वेखण ते चलिए। जब तक तुसा सारे सुभान अल्लाह ना आखी मैं अगे शेर नहीं जे सुनाना। अजे भी जरा सुभान अल्लाह ना आखे अल्लाह करके ओदे मोबाइल दी सिम बंद हो जाए। आया एक लाल सादिया दे घर वेखण ते चलिए, चलो मेरे नाल, चलो मेरे नाल, नहीं चलो मेरे नाल, सादिया दे घर वेखण ते चलिए। थोड़ी जी आवाज खोलो थोड़ी। आया एक लाल सादिया दे घर वेखण ते चलिए। तो जो फरमाया जे सुने आए हसदा ते दिन चढ़ जांदा है, उंगली हिला के उंगली उठा के ओ चन नू हिलांदा है। अजे भी आवाज नहीं आई। सुने आए हसदा ते दिन चढ़ जांदा है, उंगली उठा के ओ चन नू हिलांदा है। ऐसा बा कमाल सादिया दे घर वेखण ते चलिए। उस्ताद जी का साउंड बड़ा वधिया, पर जो मैं कहना थोड़ी आवाज उदो थोड़ी घटा देंदा, बहुती कहना बहुती घटा देंदा। मेरा ख्याल है उस्ताद जी नू दरम्यानी शायद पता ही कोई नहीं। इहदी दरम्यानी आवाज ना, दरम्यानी आवाज इहो ही असल आवाज, इनू म्याना रवि कहते हैं। ना बहुता जनाब तेज ते ना बहुता मठा। अगली गल सुनिया जरा ध्यान करया जे, तड़प जाया जे, गल बड़ी सुन वाली जे। सुने आए हो थोड़ा जा खोल यार आवाज, थोड़ा जा मम्मी
सुने आए हुण ते ओ दीवा भी सुने आए हुण ते ओ पैसा भी निकाल दी ये भी पता लगा है हुण ओ दीवा भी नहीं बाल दी। बोलो किथे गए हो उची बोलो। सुने आए हुण ते ओ पैसा भी निकाल दी ये भी पता लगा है हुण ओ दीवा भी नहीं बाल दी। ऐसा बा जमाल सादिया दे घर वेखण ते चलिए। रब ने एक शेर मेरे को बनवाया यारा चक वाले हो सुनो। मालिक ने एक शेर मेरे को अल्लाह ने एक शेर बनवा दी था। सुने आए टुरदा ते जग रुक जांदा ए सारे जग दा हुसन ओदे ते मुक जांदा ए। अजे भी नहीं बोले। सुने आए टुरदा ते जग रुक जांदा ए सारे जग दा हुसन ओदे ते मुक जांदा ए। ऐसी सोनी चाल केडी सोनी चाल कैसी प्यारी चाल सादिया दे घर वेखण ते चलिए। साडे बारे गल्लां ना करया करोगे जी। नबी अलैहिस्सलाम नूं नहीं मानदे पाक पैगंबर अलैहिस्सलाम नूं मानने आ नबी अलैहिस्सलाम नूं आखिरी नबी मानने आ सोने दी जात आखिरी मानने आ सोने दी बात आखिरी मानने आ हसन हुसैन रज़ी अल्लाह तआला अन्हुमा नूं मानने आ सोने नबी अलैहिस्सलाम दी जात पाक दे अहले बैत नूं मानने आ पाक पैगंबर अलैहिस्सलाम दे खानदान नूं मानने आ सोने नबी दे प्यारे नाम नूं मानने आ। वेखे ना पुत्र अवे किड्डी भारी आवाज है तेन खुद गवेड़ होना चाहिए वे एडी भारी आवाज नहीं यार मैं ये विच रैश कर लवां थोड़ी जी आवाज मेरी नहीं पुत्री और नहीं यार कसमे तू इत्थे आ मैनू उत्थे पा जे एक भी चीक बज जाए तो मेरा मतलब असीं काहदे लई जम्मे आ जे लोकां चीकां ही मारनियां। हजरात गल सुनने वाली जे मेरा भाई है मेरी जिंद जान वेलो आवाज हुण किड्डी वधिया हो गई है। अल्लाह मेरे भरा नूं मक्के मदीने लै जाए। आखिरी गल करा ते तुहाडे कोलों इजाजत चाहां। हुजूर दा जवाब नहीं जवाब रहन दे। मेरे दोस्तों तड़प जाओ गल मैं खत्म करन लगा जे एक भी वजन लगा तो मैं भी छड्डन लगा हाँ। गल सुनिया जरा। हुजूर दा जवाब नहीं जवाब रहन दे ला जवाब नू तू ला जवाब रहन दे। नबी जी दा जवाब नहीं जवाब रहन दे। अली उल मुर्तजा सानू जान नालों प्यारे ने हसनो हुसैन सोने अखियां दे तारे ने हसनो हुसैन सोने अखियां दे तारे ने। जन्नती नवाब ने नवाब रहन दे जन्नती नवाब ने नवाब रहन दे ला जवाब नू तू ला जवाब रहन दे। नबी जी दा जवाब नहीं जवाब रहन दे। पसूरी साहब आखिरी शेर सुनावा ते गल मुकावा। महशर दे दिन जदों धुप ने सताना है सोने नबी पाक सानू सीने नाल लाना है सोने नबी पाक सानू सीने नाल लाना है। ते कहना की है अल्लाह जी ए ने मेरे उम्मती हिसाब रहन दे इन मेरे उम्मती हिसाब रहन दे इन मेरे उम्मती हिसाब रहन दे। मौलवी मंजूर 12 बजे रात दे खिताब शुरू फरमाया है रात दे 1 बजे खत्म फरमाया है। बस मंजूर हुण खिताब रहन दे
الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی رسول الکریم اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم انصر الاسلام والمسلمین اللہم اید الاسلام والمسلمین یا حی یا قیوم برحمتک نستغیث حسبنا اللہ ونعم الوکیل نعم المولا ونعم النصیر اللہم اعزنا فی الدنیا والآخرہ ولا تذلنا فی الدنیا والآخرہ انت ولینا فی الدنیا والآخرہ توفنا مسلمین والحقنا بالصالحین سبحان ربک رب العزہ عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ.